راسے تے نہیں زخم پیرا چ بڑے پتھرا کھارا دے
سادات دے استقبال کیتے مسلم دا حسین دین دا محسن تے لائے لائے دینا حسین دین دا محسن حسین تیرا الہ بنا حسین مرزا تے کبریا دیئے حسین وارث دستار مصطفیٰ دیئے حسن تدبیر لوگ Yeah.
ماشاءاللہ جیو باسی حسین دین دم حسن تیرا الہ بنا حسین دین دم حسن تیرا الہ بنا قسم علی دی جنگ جمر پل حسین نا جاندا بتول جایا جے پتر دے سر کٹے حسین دین دم حسین تیرا الہ بنا ماشاءاللہ حسین دین دم حسین تیرا الہ بنا قسم علی دی جنگ جمر پل حسین نا جاتا بتول جایا جے پتر دے سر نہ کٹے والے